الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كل
لما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خالدون۔ تمنا ہے کہ دنیا میں کچھ کام کر جائیں، تمنا ہے کہ دنیا میں کچھ کام کر جائیں، اگر ہو سکے تو خدمت اسلام کر جائیں، نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے، نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے، خدا کو یاد کرنے سے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، درود و سلام امام کائنات امام الانبیاء حبیب کبریاء آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی جناب محمد، ذرا مل کے درود پاک پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، آج رمضان المبارک 2026 دا دوسرا خطبہ جمعۃ المبارک ہے، جو رواں دواں ہے۔ اللہ کریم دے کولو دعائے اللہ اس جمعے دی برکت نال، اس رمضان المبارک دی برکت نال اللہ سونیا ساڑھے سبنا دی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ عزیز مکرم، میں انشاءاللہ بڑے اختصار نال تساں احباب دے سامنے اشتہارات دے ذریعے جو موضوع پچھلے جمعے بتایا گیا سے کہ جنت کے راستے، یعنی کیڑے ایسے اسی عمل کریے جنہ عملان دی وجہ تو کل قیامت والے دن ساڑھا جنت اندر جان دا داخلہ ممکن ہو سکتا ہے۔ کیڑے عمل کرن نال اسی جنت جا سکنے ہیں، انشاءاللہ اس عنوان تے گفتگو ہوئے گی۔ دوست احباب بھائی بزرگ، میریاں ماما پہنا کے التماس ہے کہ وقت نال محبت نال
اللہ دے گھر دی زینت بنیا کرو۔ آپ نے فرمایا جیڑا بندہ وقت نال آدے اور امام دے قریب ہو کے بیٹھ دے اور دھیان نال تے توجہ نال گلاں سن دے، حضرات ذی وقار کوئی بےہودہ کم، کوئی لالچ، کوئی کھیل تماشا جمعے چ نہیں کردا، بڑے ادب نال محبت نال جمعے دے اندر بیٹھ دے، توجہ نال خطیب دیاں باتاں سن دے۔ ایک تے آپ نے فرمایا ایسے بندے دے اللہ ہفتے دے گناہ معاف کر دے نے۔ دوسری فضیلت فرمایا جڑا محبت نال پہلے آدھا ہے نا، کوشش کردہ ہے کہ میں سب تو پہلے مسجد دی زینت بننے، ایک اونٹ اللہ دے راہ تے قربان کیتا جائے۔ آج اونٹ 10-12 لاکھ دے، 14 لاکھ دے، اس تو بھی اوپر ہے۔ آپ نے فرمایا جڑا وقت نال محبت نال دل چ تڑپ تے پیار لے کے ثواب دی نیت دے کوشش کر کے سب تو پہلے اللہ دے گھر دی زینت بن دے، 12-14 لاکھ دا اونٹ اگر قربان کریے رقم لگ دیئے، اللہ پہلے آون آلے نو اللہ ایک اونٹ دی قربانی دا ثواب عطا کر دے دے۔ اے جذبہ، اے تڑپ، اے محبت، اے ذوق، اے شوق، اے پیار آج دے مسلمان سے بھی پیدا ہونا چاہیے۔ آج ساڈا المیاں کیے لوگ موٹر سائیکلان تے دوروں دوروں کھوماں تو پنڈاں چوں آ جاندے نے، تے جیڑے خیر نال پنڈ آلے نے انہیں کوشش ہوندی لیٹ ہی پہنچی گئے ہیں۔ محبت نال پہلے کوشش کرنی چاہیے تاکہ اجر پورا ملے اور پتہ چلے کہ آن آلے خطیب نے بیان کی کیتا ہے۔ حضرات ذی وقار ذرا توجہ چاہیے، عنوان میرا جنت کے راستے، کیڑے عمل کرن نال اللہ نے سانو جنت دینی ہے، جنہ نال جنت دے اندر داخلہ ممکن ہے۔ آؤ ذرا نبی پاک دی حدیث نوٹ کرو، اللہ دے محبوب پیغمبر جناب محمد، ذرا پڑھو درود صلی اللہ ہو۔ اے روزہ کچھ بھی نہیں آندہ ہے، اللہ محبتہ قبول فرما لے۔ اللہ اے میرے جننے یار دوست آئے نے یا آ رہے نے، میریاں ماما پہنا آئیاں نے، اللہ سارے انو مکہ مدینے دی زیارت نصیب کر دے۔ ذرا آمین کہہ دے ہو، اوہ اللہ انشاءاللہ لے جائے گا۔ چلو ایس رمضان نہیں گئے، اگلے چلے جائیں گے، کیوں جی بھائی سردار جانا ہے انشاءاللہ۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، وقا صاحب توجہ، صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا جیڑا بندہ جنت جان دا ارادہ رکھ دے، اگر کوئی بندہ جان دے میں کل نو اللہ دی جنت داخل ہو جاواں، میرے واسطے جنت دے رستے آسان ہو جان۔ آپ نے پہلی بات کی دسیے، فرمایا افش السلام، سلام نو عام کرو، سلام نو پھیلاؤ، سلام نو زیادہ کرو۔ پہلی بات نبی رحمت نے فرمایا جیڑا بندہ سلام نو عام کر دے، سلام نو پھیلا دے، اللہ پاک اس توجہ ادھر رکھنی، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا یار حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما مدینے دے بازار چلے جاندے، تے مدینے دے بازار دے اندر جا کے جیڑا ملدا انہوں کہندے السلام علیکم، کوئی چھوٹا ملدا انہوں کہندے السلام علیکم، کوئی بڑا ملدا
کوئی بزرگ ملدا انہوں کہندے السلام علیکم حضرات زیوکار اے نبی پاک دا یار عبداللہ بن عمر اینا دے نال جیڑا ساتھی ہے نا اے کہندہ ہے حضرت تسی بازار آندے جے سودا لیندے کوئی نہیں سامان لیندے کوئی نہیں اسے طرح ہی واپسی چلے جاندے جے آؤ فرماندے نے میرے محبوب نبی نے فرمایا افشو السلام سلام نو عام کرو میں سودا لین نہیں آدھا میں تے نبی پاک دی سنت نو زندہ کرن آنا میں تے نبی پاک دی سنت نو پھیلان آنا ایندہ مانا کیے السلام علیکم تو آڈے تے اللہ دی سلامتی ہووے حضرات زیوکار جس نبی دا کلمہ پڑھے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی رحمت نے فرمایا بلکہ نبی پاک خود اے عمل کر دے آپ چھوٹے بچیاں کولوں گزر دے انہاں نوں بھی سلام بلان دے بڑیاں کولوں گزر دے انہاں نوں بھی سلام بلان دے اپنے کولوں گزر دے انہاں نوں بھی سلام بلان دے دشمناں کولوں گزر دے انہاں نوں بھی سلام بلان دے اس واسطے دیاؤ کھارے والے ہو اج سلفی صاحب دی زبان دے اندر ہو سن کے لے جاؤ اور دل چ ارادہ پختہ کر کے لے جاؤ انشاءاللہ اسی آج تو بعد ہر ملن والے نو سلام بلانا ہے نبی پاک دی سنت نو زندہ کرنا ہے سرے عام کرنا ہے اور لوکی گالیاں سرے عام کٹ دینے لوکی گناہ سرے عام کر دینے لوکی ناچ گانا سرے عام کر دینے لوکی نبی دی توہین سرے عام کر دینے او نہیں ڈر دے نہیں شرمان دے او دیاؤ کھارے دے او مسلمانوں اردہ گرد تو آن والے ہو جدوں او لوگ نہیں ڈر دے اسی پیغمبر دی سنت نو زندہ کرن لگیاں کیوں ڈرنا ہے ہو سکتا ہے میری تیری کوشش نال اسی سلام بلائیے اللہ نو اے عمل اینا پسند آئے رب قیامت نو سانو جنت دا داخلہ نصیب کر دے وے پہلا عمل جنت کے راستے آج دا عنوان پہلا عمل نبی پاک نے فرمایا اگر جنت جانا چاندے جے پھر سلام نو عام کرو سلام نو پھیلاؤ محلیاں چ جیڑا ملے سلام بلاؤ رستے چونک چ جیڑا ملے سلام بلاؤ مسجد چ آؤ سلام بلاؤ حضرات زیوکار میرے تیرے پیغمبر دی دوسری حدیث اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نہ اپنے صحابہ دے اندر تشریف فرمانے اس طرح یار بیٹھے نے وچ نبی پاک بھی تشریف فرمانے اللہ جننے آئے نے مکے تے مدینے دی زیارت نصیب کر دے کیڑا مکہ بابا جی آندے نے ربا روشن کار ساڈے سینے نو اللہ روشن کار ساڈے سینے نو سانو لے چل مکے تے مدینے نو تیرا مکہ شہر نرالا ہے تیرا مکہ شہر نرالا ہے جتھے
जम्मिया कमली वाला जी करदाए जम जम पीने नो। क्यों जी करदा है ना, जी करदाए जम जम पीने नो। रब्बा ले चल मक्के ते मदीने नो। अल्लाह जी रमजान दा पाक महीना होवे। अल्लाह यार आए ने मेरिया मावा भैना आया ने। अल्लाह जी रमजान दा पाक महीना होवे। पहले मक्का ते फिर मदीना होवे। पहले मक्का ते फिर मदीना होवे। हजरात ज़ीवकार मेरे तेरे पैगंबर तशरीफ फरमाने। एक आन वाला आए आके आंदा है अस्सलामु अलैकुम। नबी पाक आंदे ने बैठ जाओ, अल्लाह ने तुहानू 10 नेकियां अता फरमा दितियां ने। सलाम करन दे कई फायदे ने। आपने फरमाया जेड़ा किसे नू आंदा है ना अस्सलामु अलैकुम, जन्नत ते रब ने क़यामत नू देनी है ना इंशाअल्लाह। इंशाअल्लाह आपने फरमाया अल्लाह 10 नेकियां अता कर देने। आ दुनिया दियां गल्लां करन लगे असी नहीं खापदे ते सलाम बुलान वाली तुहानू कुछ हुंदा है। हजरात आम करो, अल्लाह दे पैगंबर ने फरमाया ए आन वाला आया आंदा है अस्सलामु अलैकुम। अल्लाह दे महबूब पैगंबर फरमान लगे बैठ जाओ, अल्लाह ने तुहानू 10 नेकियां ता फरमा दितियां ने। फिर थोड़ी देर बाद एक होर सहाबी आया आंदा है अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। अल्लाह दे नबी कहन लगे बैठ जाओ, अल्लाह ने तुहानू 20 नेकियां ता कर दितियां ने। थोड़ी देर बाद एक होर सहाबी आए आंदे ने अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्लाह दे नबी आंदे ने बैठ जाओ, अल्लाह ने तुहानू 3 नेकियां अता कर छड़ियां ने। 3 नेकियां मिल गईयां ने। कहना की है अस्सलामु अलैकुम, तुहाडे ते अल्लाह दी सलामती होवे। व रहमतुल्लाहि, अल्लाह दी तरफों रहमत होवे। व बरकातुहू, अल्लाह दी तरफों बरकतां दा नज़ूल होवे। इंदा माना ए आ अल्लाह दी सलामती, अल्लाह दी रहमत, अल्लाह दी बरकत। 3 दुआवां ते नबी पाक ने फरमाया जिन्नू सलाम बुलाया जाए ओनू चाहिदा ओ जवाब भी देवे। व रहमतुल्लाहि व अलैकुमुस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। हजरात ज़ीवकार अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी रहमत जदों अपने घर तशरीफ लैके जाते ना ते अल्लाह दे नबी बुलंद आवाज नाल अपने घर जाके दाखिल होके सलाम बुलांदे उच्ची आवाज नाल। साडे कई गूंगियां तरह वड़ जाते दाखिल हो जाते ने। सलाम बुलाया करो, बरकत अल्लाह दी रहमत अल्लाह दी बरकत दा नज़ूल होएगा। सलाम बुलाया करो जदों भी, चाहे तुसी घर च 10 दफा रोजाना दाखिल होवो, जदों भी दाखिल होवो बुलंद आवाज नाल कोशिश करो सलाम बुलाओ, इंशाअल्लाह अल्लाह दी रहमत दा नज़ूल हो जाएगा। मौलाना महिउद्दीन लखवी राहिमाहुल्लाह उकाड़े वाले सारे जानते ने, उन्हां दे बारे आंदा है एक ना जगह ते किते तकरीर करन गए, जलसा करन गए
تے جس بزرگ نے انہاں دا کھانا پکایا نا ان دے حالات اینے ماٹھے کہ ان دے گھر دی چار دیواری بھی نہیں سی ہے، حالات اینے کمزور، امیری غریبی اللہ دے اختیار اندر ہے، حالات اینے ماٹھے کہ ان دے گھر دی چار دیواری بھی نہیں سی ہے تے بچیاں جوان اپنا پردے دے اندر رہ رہی ہیں۔ اے بزرگ کہن لگے مولانا محی الدین لکھوی رحمہ اللہ نو کہ حضرت تسی اللہ دے ولی جے، میرے واسطے دعائی کر دیو، اللہ حالات بہتر کر دیں۔ آندے نے حضرت کھانا کہیں دن اسی بعض دفعہ بے ہی روٹی رات دی صبح دی رات کھا کے گزارا کرنے، ایویں دے حالات تے حضرت صاحب نے پتا جی کی کیا، ایک کی جملہ کیا جدو تسی گھر آ دے جے داخل ہوندے جے سلام بلا دے جے، جدو تسی گھر اپنے داخل ہوندے جے کیا سلام بلا دے جے؟ آؤ فرمان لگے آج تو بعد عمل توں کر لے، جدوں بھی اپنے گھر آنا ہے بلند آواز نال سلام بلانا ہے، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آپ نے فرمایا عمل کرنا تیرا کام میں، رحمت کرنا رب دا کام میں، عمل تم کرنا ہے۔ حضرات ذی وقار اس واسطے سلام عام کوئی ٹوٹکا نہیں، ان دے نال گھر چ زندگی چ سلامتی رحمت اللہ دی برکت دا نزول ہوندا ہے۔ اللہ سانو یہ عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ پہلی بات کیڑی ہے؟ سلام نو عام کرنا ہے۔ کیوں جی کرو گے نہیں انشاءاللہ؟ او نہ آندا ہے مسجد چ نکلو تے بھول جاؤ، ہیں انشاءاللہ یہ عمل کرنا ہے۔ لوکی برائی پھلا دینے اسی نیکی نہیں پھلا سکتے، لوکانو نہیں دس سکتے۔ حضرات ذی وقار دوسری بات، میرے اور تسان دے محبوب پیغمبر جناب محمد کبو صلی اللہ این لگ رہا ہے گسا تھی گیا جے تے نام بلایا جے، ہیں ذرا جا کے بیٹھو۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا دوسرا عمل کرن نال بندہ جنت چ جا سکدا ہے، او دوسرا عمل کیڑا ہے؟ فرمایا وَأَطْعِمُ الطَّعَامَ، لوکاں دے کھانے پکایا کرو، ایک دوسرے دی دعوت کریا کرو، ایک دوسرے نو اپنے کول بلایا کرو، ان دے نال دسترخوان چ برکت آ دیئے، اللہ رزق چ اضافہ کر دینے، ان دے نال محبتاں ود دیاں نے، پیار ود دائے۔ حضرات ذی وقار اے رمضان دا مہینہ بڑا ہی آسان کام میں، جدوں رات دا ٹائم ہووے، سحری جدوں افطاری دا وقت ہووے، جنوں تسی اچھا سمجھ دے جے تواڈے نزدیک چنگا، انہوں پاویں کلے نو بلاؤ، جو طاقت دے مطابق پکیا انہوں کھلاؤ، روزہ بھی افطار ہو جائے گا، دعوت بھی ہو جائے گے، تے دعوتاں کرن نال بندہ مارا نہیں جے ہوندا۔ آج ساڈا المیاں اے آؤ کہ ساڈے گھر مہمان آ جائے گا، اسی جناب پتہ نہیں کی متھے وٹ پانے آؤ، تے بندہ خوش ہو کے آدھا ہے چلو مہمان آگئے ہے، لے بھی کرما لیے مہمان آگئے ہے، ان دے واس روٹی پکانی ہے، سالن پکانا ہے، خرچہ تے بندے دا ہونا ہے، بیبیاں پکان خو نہیں پتہ نہیں انہاں نو کنے کو تیور چڑھ دینے ہیں، کنہ کو غصہ چڑھ دے، پتہ نہیں انہاں نو متھے کنہ وٹ آدھے ایک پکان کھنے۔ حالانکہ دعوت کرن نال مہمان نوازی کرن نال گھر چ برکت آ دی جے، گھر چ رزق چ برکت آ دی۔ حضرت ابراہیم علیہ السلام انہاں اپنی حویلی نو 4 دروازے رکھے سن کہ چلو کوئی مہمان آ جائے، کوئی آ جائے تے آ کے کھا جائے، اور وہ ویکھ دے رہندے کدوں میرے گھر مہمان آ جائے میں مہمان نو کھانا کھلاواں۔ حضرات ذی وقار ایک دن مہمان آیا ہی کونا، تے حضرت ابراہیم علیہ السلام مریا مہمان آیا کونا، مہمان دی اڈیک چے انہاں بھی کھانا کونا کھادا، چلو کدوں کوئی آئے
تے اسی کھانا کھائیے۔ حضرات ذی وقار دوسرا عمل جنت جان دا سبب جیڑا ہے آپ نے فرمایا لوگانو کھانے کھلایا کرو، ایک دوسرے دی دعوت کریا کرو، مہمان آئے تے متھے وٹ نہ پایا کرو، اور کوئی مسجد چ مسافر آ جائے دل کھلا کر کے پوچھیا کرو، کوشش کریا کرو ان دی ضیافت دا مینوں موقع ملے، ان دے کھانے دا مینوں موقع ملے۔ کئی بیلی پتہ لگ جائے نا مسجد چ مہمان آئے منہ لکو کے جلدی جان دی کوشش کر دینے کیتے اے مہمان اری میرے پیٹے نہ پہ جان، حالانکہ عمل بڑا وڈا ہے، اے سمجھ اللہ نے دل رب نے دینا ہے، سمجھ اللہ نے عطا کرنی ہے۔ حضرات جنت جانا چاندے جے آپ نے فرمایا پھر لوگاں نو کھانے کھلاؤ، مسافراں نو کھلاؤ، غریباں یتیماں نو کھلاؤ، مہمانہ دی مہمان نوازی اچھے طریقے نال کرو۔ حضرات ذی وقار عمل کرن دی بھی اللہ آپا نو توفیق نصیب فرمائے، آمین کھول کے کہہ دیو۔ چلو مولوی دی روٹی نہ پکایا جے ہے میں آندہ بھی نہیں، لیکن عمل بڑا وڈا ہے، اللہ آپا نو کرن دی توفیق نصیب فرمائے۔ حضرات ذی وقار اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم غزوہ خندق نبی پاک دے یار تے خود نبی پاک ایک غزوہ خندق کھود دے پینے اپنے اپنے اوزاراں نال، کسے نے بیلچا پکڑے ہے، کسے نے سبل پکڑی ہے، کسے نے کئی پکڑی ہے، اوزاراں نال خندق کھودی جا رہی ہے۔ اللہ دے نبی دے کول ایک صحابی آیا ہے، آندہ محبوب سونیاں بھوک بڑی لگی ہے تے کو کھانے دا انتظام ہو جائے، نال آندہ سونیاں اے بھوک دی وجہ تو میں اپنے پیٹ دے پتھر بنے ہیں۔ اللہ دے نبی فرمان لگے اے میرے صحابی اگر تو ایک پتھر بنے آئے تے جس نبی دا کلمہ پڑے آئی انہیں بھوک دی وجہ تو 2 پتھر بننے ہوئے نے۔ حضرات ذی وقار آج ساڈا المیاں اے آؤ، آج ساڈے پیر تے راج کے کھاندے نے، مرید ساری دیہڑی دی کمائی پیران دے بوے لے جاندے نے۔ پیر جی میرا کام ہو جائے، بچے بھوکے رہندے نے رہ جان، بیوی بھوکی رہندی ہے رہ جائے، لیکن اے پھڑ لوگ تسی راج کے کھاؤ میرا کام ہونا چاہی دے۔ اس پیر نو کی کریے جیڑا آپ تے راج کھاندے مریدانو کدے پوچھے آئی کوئی نہیں دا، ایسے پیرانو کی کرنا ہے۔ حضرات ذی وقار اے علماء انبیاء دے وارث نے، انہوں بھی چاہی دے کہ غریبان دا خیال کرن، بھوکیاں دا خیال کرن، لوکاں دیاں دعوتاں کرن۔ حضرات ذی وقار اللہ دے نبی کہن لگے میں 2 پتھر بننے نے تے حضرت جابر ویندے پینے کہ سونے نبی دا اے حال ہویا پہ ہے، جلدی نال کرے گئے نے، بیوی نو آندے نے کرما والیے اس طرح کر آٹا گن کے تے روٹیاں پکا دے، اے جیڑا لیلا یا بکرا کھڑا چھوٹا جے آؤ اندہ گوشت میں بنا دینا۔ آج آپا نبی پاک دی دعوت کرنی ہے، اللہ دے نبی نو کھانا کھلانا ہے۔ اے بی بی نے نا آٹا روٹیاں پکانیاں شروع کر دیتیاں، ادھر گوشت تیار ہون لگ پہ ہے تے حضرت جابر نبی پاک دے کول گئے نے، آندے نے سونے نبی آج تو آڈی دعوت میرے کار نال 4-5 صحابہ لے آیا جے، میں تو آڈا کھانا پکایا۔ اللہ دے نبی کہن لگے اے میرے صحابی اس طرح کار اے 1200-1400 دا لشکر جیڑا خندق کھودا پہ آئے انہاں چ اعلان کر دیو آج سارے آندہ کھانا نبی پاک دے نال جابر دے کرے آؤ۔ اللہ اکبر، اللہ اعلان
ऐलान होया ते जाबर घबरा गए। मैं ते 5-7 दा इंतजाम कीता, 1200-1400 नाल की करांगे। अल्लाह दे नबी भी आ गए, सहाबा भी आ गए। नबी पाक ने लुआब हांडी च भी पाया, नबी पाक ने लुआब आटे च भी डालिया। अल्लाह दे इस लुआब दी बरकत नाल 1200-1400 यार खा गए ने। ना जनाब रोटियां मुकियां ने, ना बोटियां ही खत्म होइयां ने। हजराते जी वकार इस वास्ते दावतां करया करो। दावत करना नबी पाक दी सुन्नत है, दावतां करना सहाबा दा अमल है, अंबिया दा तरीका है। ए अमल करया करो। और शायरां दा एक छोटा जिहा लेला ते 1.25 सेर दाने सी, 1200-1400 फौजियां खाने सी। विच हांडी कनाली दे थुकिया सोने, भुखा निकलियां सारे लशकीर दियां। आ अहल हदीसां तो सुन सजना, जे गल्लां सुननियां मदनी पीर दियां। वजह आसत अजब किस गल दा, पत्थरां चो पानी नित चलदा। 5 उंगलां चो निकलियां 5 नहरां, ए उंगलियां साडे पीर दियां। हजराते जी वकार अल्लाह फरमांदे ने वल्लज़ीना आमनू व आमिलु स्वालिहात उलाइका अस्हाबुल जन्ना हुम फीहा खालिदून। अल्लाह आंदे ने जेड़े अल्लाह ते उनदे रसूल ते ईमान लैके आए, अमल चंगे कीते, सोने अमल करके गए। अल्लाह आंदे ने मैं रब इन्हां नूं क़यामत नूं जन्नत देआंगा। जन्नत भी ऐसी जिंदे अंदर हमेशा रहना है, कोई किराए दा मकान रब ने नहीं देना, लो जी खाली करो है। जन्नत रब ने जिंदे च हमेशा रहना है। हजराते जी वकार तीसरा अमल केड़ा है, जरा तवज्जो। अल्लाह दे महबूब पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने फरमाया सिला रहमी करया करो, आपस दे अंदर रिश्तेदारियां नू जोड़या करो, रिश्तेदारां नू मिलाया करो। अगर कोई लड़िया ते सुलह कराया करो, ना के लड़ाया करो। हजराते जी वकार चौथा अमल केड़ा है, अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने फरमाया सल्लू बिल्लैली वन्निआम। आपने फरमाया जदों रात नूं लोकी सुते होन, तुसी उठ के तहज्जुद दी नमाज पढ़िया करो। पिछली रात नूं नमाज पढ़िया करो। साडे बेली ते फर्ज नहीं पढ़दे, ना पिछली खें पढ़नी। पिछली रात दी फजीलत बड़ी, जेड़ा रात 12-1 बजे सोवे उन्हें पिछली रात खें पढ़नी। और वो 12-1 बजे दीन वास्ते नहीं जागदा, मता किते तकरीर सुनन गया है, जलसे ते गया है, मस्जिद च बैठा रहा नहीं। दुनिया दे कम्मां च, दुनिया दे काम ते भावें सारी रात गुजार दियो, दीन वास्ते टाइम कोई नहीं। हजराते जी वकार आपने फरमाया पिछली रात नूं नमाज पढ़िया करो, तहज्जुद दी नमाज उठ के पढ़िया करो। अल्लाह सानू पढ़न दी तौफीक नसीब फरमाए, मेरिया मावां भैनां नू भी अल्लाह पढ़न दी तौफीक नसीब फरमाए। आपने फरमाया जेड़ा ये 4 काम कर लेगा, अफ्शुस सलाम व अतीमुत ताम वासिलिल अरहाम व सल्लू बिल्लैली वन्नियाम,
اللہ فرماندے نے تدخلوا الجنت بالسلام، 4 کام کرن والا قیامت والے دن سلامتی دے نال اللہ دی جنت دے اندر داخل ہو جائے گا۔ اللہ کرن دی توفیق دے۔ کیوں جی کر لو گے نا، کام بالکل آسان دسے نے، انشاءاللہ کرنے نے۔ پہلا کام سلام بلانا ہے، بلا لو گے، جیڑا ملے رستے چ دوست بزرگ سجن یار جو بھی گزردیا ملے سلام بلانا ہے۔ دوسرا کوشش کرنی ہے چلو بگانے نہیں، آپس چاچیاں تایاں دی دعوت کر لیا کرو، ہیں ایک دوسرے دی دعوت کرنی۔ تیسرا صلہ رحمی، جیڑے لڑے نے انہاں دی صلح کرانی، نہ کہ بول دیاں نو لڑامنا ہے۔ چوتھا آپ نے فرمایا رات نو قیام کرنا ہے اٹھ کے، فجر دی نماز تو پہلے، اذان تو قبل اٹھ کے کوئی ادھا گھنٹہ پہلے اٹھ کے تہجد دی نماز پڑھنی، پچھلی رات نو نماز پڑھنی۔ اللہ ہر کسے نو توفیق دے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک ادھی رات سوندے سن، ادھی رات اٹھ کے قیام کر دے سن۔ حضرات ذی وقار رات نو پہلے پار سوندے، پچھلی رات قیام کر دے، اینا قیام کر دے نبی پاک دیاں اینا پاؤں مبارکاں تے ورم پہ جاندے، سوجاں پہ جاندیاں، اینا قیام کر دے۔ حضرات ذی وقار اے تہجد فرض نہیں دی لیکن اندہ اجر بڑا جے، ثواب بڑے آجے۔ انبیاء تہجد پڑھیا کر دے سان، اے نبیاں دا طریقہ ہے، ساڑھے نبی تہجد پڑھ دے سان، اے نبی پاک دا طریقہ ہے۔ نبی دے صحابہ تہجد پڑھ دے سان، اے صحابہ دا طریقہ ہے۔ اور سونے ہو تسی بھی پڑھیا کرو، اینا لمبا قیام کر دے کہ اینا قدمہ تے سوجاں پہ جاندیاں، اور آندے نے کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سوج جاواں، کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سوج جاواں، خدا آکھے نہ جاگتنا عبادت اے خو جئی ہووے۔ حضرات ذی وقار عنوان جنت کے راستے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جیڑا بندہ 40 دن تکبیر اولا نال نماز پڑھے گا، اللہ قیامت نو اینو بھی جنت عطا کر دیں گے۔ 40 دن تکبیر اولا نال، نبی پاک دی حدیث ہے، آپ نے فرمایا جیڑا بندہ 40 دن تکبیر اولا نال نماز پڑھے گا، تکبیر نال پڑھے گا، اللہ قیامت نو اس بندے نو اپنی جنت دا داخلہ نصیب فرما دیں گے۔ حضرات ذی وقار میرے تیرے پیغمبر دی ایک اور حدیث ہے، آپ نے فرمایا جیڑا بندہ مینوں 6 چیزاں دی ضمانت دے دیندا ہے، میں رب دا نبی انہوں جنت دی ضمانت دینا۔ وہ 6 عمل کیڑے نے؟ آپ نے فرمایا جیڑا بندہ جدوں بھی بولے گا سچی بولے گا، جھوٹ نہیں بولنا۔ فرمایا جیڑا بندہ ضمانت دے کہ میں سچ بولاں گا۔ دوسرا آپ نے فرمایا کسے نال وعدہ کرے تے وعدہ پورا کرے گا۔ وعدے دینا آج ساڑھے اندر بڑی اے جناب بات مسلمان اندر وعدے دی پاسداری نہیں ہے۔ اکثر بیلی 100 وعدے کر دینے، کسے دے پاویں 500 روپے کیوں نہ دینا ہوئے،
کئی وعدے صبح پرسوں چوتھ پچوت آپ نے فرمایا وعدے خلافی کرن والا نا مسلمان جیڑا ہے نا یہ مسلمانہ دا شیوا نہیں وعدہ پاویں چیز لینی ہے پاویں دینی ہے وعدہ خلافی نہیں کرنی چاہیے آپ نے فرمایا جیڑا بندہ مینوں ضمانت دے کہ میں ہمیشہ سچ بولاں گا تے جدوں وعدہ جیڑا کراں گا وعدے تے پورا اتراں گا جیڑا ٹائم کسے نو دیاں گا وعدہ کراں گا وعدے تے پورا کراں گا تیسرا فرمایا اگر کوئی ساڈے کول امانت کوئی شے رکھ جاندا ہے خیانت نہیں کرے گا اندے وچ ہیرا پھیری نہیں کرے گا کوئی مال رکھ جائے اندے چ ہور ملا کے انہوں واپس دے دیتا آپ نے فرمایا جیڑا امانت جو خیانت بھی نہیں کرے گا اینا اکھاں دی حفاظت کرے گا کسے غیر محرم عورت نو نہیں دیکھے گا غیر محرم عورت نال سلام بھی نہیں لینا چاہیے دا ساڑھے بیلی مسلمان پتہ نہیں کی کیتی جاندے سلام بھی نہیں لینا چاہیے دا غیر محرم عورت نال اور عورتانو بھی خیال کرنا چاہیے اسی طرح فرمایا اپنے ہاتھ نال کسے تے ظلم نہیں کرنا کسے نو نجائز مارنا نہیں آپ نے فرمایا جیڑا اور اسی طرح فرمایا اپنی شرمگاہ دی حفاظت کرنے شرمگاہ دی حفاظت کرنے آپ نے فرمایا جیڑا پنجاں چیزاں دی مینوں ضمانت دیندا ہے میں رب دا نبی انہوں جنت دی ضمانت دے رہا اللہ سانو اس حدیث تے عمل کرن دی توفیق نصیب فرمائے اللہ دی قسمیں اسی اس حدیث تے عمل کر لئیے انج سمجھو اسی وقت دے ولی ہیں وقت دے مومن اگر عمل کر لئیے اللہ عمل دی توفیق دے اسی طرح نبی پاک دی ایک اور حدیث ہے آپ نے فرمایا جیڑی عورت 5 نمازاں میریاں ماواں پہنا بھی سن لینتے آنل 5 نمازاں پابندی نال پڑھے تے رمضان آئے تے روزے رکھے جیڑی عورت 5 نمازاں پابندی نال پڑھے رمضان آئے تے روزے رکھے اپنے خاوند دی فرما برداری کرے اپنے عزت دا اپنی عزت دا خیال کرے اپنے بچیاں دی سونی تربیت کرے فرمایا جیڑی عورت اے 5 کام کرے گی میں رب دا نبی اس عورت نو بھی جنت دی بشارت دے رہا کہ اے عورت جنتی ہے عمل 5 نے نماز ہے روزہ ہے خاوند دی فرما برداری ہے اپنی عزت دی حفاظت ہے اپنے بچیاں دی تربیت ہے فرمایا جیڑی یہ عورت کم کرے گی میں انہوں رب دا نبی جنت دی بشارت دے رہا اللہ سادو اے عمل کرن دی توفیق نصیب فرمائے حضرات زی وقار اسی طرح آپ نے فرمایا ہے جیڑا بندہ رات نو سون لگیا سورہ ملک پڑھ دے تبارک اللذی بیادہ الملک وہو علی کل شیء قدیر 29 پارہ شروع ہو رہے ہیں آپ نے فرمایا جیڑا بندہ سورہ ملک رات نو سون لگیا پڑھ کے سمدھے فرمایا اے سورت بندے نو قبر دے عذاب تو بچا لے گی حشر دے عذاب تو بچا لے گی اللہ دے نال جھگڑا کرے گی اور فرمایا اے سورت پڑھن دی وجہ تو اللہ اس بندے نو جنت عطا کر دیں گے نبی پاک اسی تے رات نو سمن لگیا اللہم بسمکا موتو و احیا بالکل چھوٹی جی دعا ہے اے بھی نہیں پڑھ دے کہیں نہیں پڑھ دے بلکہ کہیں نہیں اکثر ہی نہیں پڑھ دے نبی پاک اسی سون لگیا ایت الکرسی نہیں پڑھ دے کئی ایسے میرے مجمع جو بیٹھے نے میں نام نہیں لیندہ لیکن اکثر نہیں پڑھ دے تے نبی پاک رات نو سون لگیا پتہ نہیں قرآن دیاں کنیاں سورتاں پڑھ کے پھر سون دے سان کنیاں سورتاں اللہ سانو پڑھن دی توفیق دے میں صرف سورہ ملک دی گل کر رہا آپ نے فرمایا جڑا رات نو سون لگیا پڑھ کے سون دے اللہ قیامت والے دینے نو جنت عطا کرنگے اللہ سانو پڑھن دی توفیق نصیب فرمائے فرمایا جیڑا بندہ جیڑا شخص لا حول ولا قوت الا باللہ پڑھ دے اللہ اس بندے نو بھی جنت عطا کرنگے وقت شارٹ کٹے فرمایا جیڑا بندہ وضو کرن تو بعد اے دعا پڑھ دے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ
وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ آپ نے فرمایا جیڑا بندہ وضو کر کے دعا پڑھ دے اللہ اندے استقبال دے اندر جنت دے 8 دروازے ہی کھول دیں دے نے۔ اللہ سانو پڑھن دی توفیق دے۔ وضو تے ہر بندہ ہی کر دے نا، پہلے بسم اللہ پڑھنی ہے بعد چے دعا پڑھنی، کیوں جی انشاءاللہ امید ہے تسی پڑھ دے بھی ہوگو گے کیونکہ مسلمان ہے مومن ہے، اللہ ہر کسے نو پڑھن دی توفیق نصیب فرمائے۔ آپ نے فرمایا جیڑا بندہ اذان دا جواب دیندہ ہے، اذان ہو دیئے جواب دیندہ ہے، ساڑھے بیلی تے آپ دیاں ہی لگے رہے دے، کوئی توجہ ہی نہیں، اذان ہوندی ہوئی جائے۔ آپ نے فرمایا جیڑا خاموشی نال اذان سندا ہے اذان دا جواب دیندا ہے، اللہ اذان دا جواب دین والے نو بھی قیامت نو جنت عطا کرنگے۔ بالکل آسان رستے نے جنت جان دے، اللہ دے نبی دس دیتے۔ اسی ان خاموشی نال اذان بھی نہیں سن سکتے، جی میں مؤذن کہہ رہا ہوں میں مگر کہنا ہے انشاءاللہ اللہ جنت دے دیں گے۔ حضرات ذی وقار اسی طرح آپ نے فرمایا جیڑا اللہ دے 99 نام یاد کردہ ہے زبانی، اللہ دے اور کئی نام نے لیکن مشہور 99 نام نے، آپ نے فرمایا جیڑا 99 نام اللہ دے یاد کرے گا اللہ انہوں بھی جنت عطا کرنگے۔ اللہ سانو یہ عمل سارے کرن دی توفیق دے۔ اسی طرح آپ نے فرمایا جیڑا قرآن یاد کردہ ہے زبانی، جیڑا قرآن پڑھ دے اللہ قرآن پڑھن والے نو بھی قیامت نو جنت دینگے تے قرآن پڑھان والے نو بھی اللہ قیامت نو جنت عطا کرنگے۔ اللہ سانو قرآن پڑھن والا بھی بنائے پڑھاون والا بھی بنائے، جیڑے پڑھ دے پڑھا دے نے انہاں نال تعاون کرن والا بھی بنا دے۔ حضرات ذی وقار میرا اج دا عنوان سی جنت کے راستے کہ کنہ عملہ نال اللہ نے قیامت نو سانو جنت عطا کرنی ہے۔ اجے انج سمجھو کہ ادھا جمعہ ہویا ہے ادھا رہندہ ہے لیکن وقت ختم ہو گیا ہے، انشاءاللہ رمضان تو بعد جیڑے رہ گیا انشاءاللہ پھر دوبارہ گفتگو ہو جائے گی۔ اللہ کو لو دعائے اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ کیڑی جنت؟ بابا جی آندے نے او جنت جندے وچ ہمیشہ جوانی، پھر کبو ہے او جنت جندے وچ ہمیشہ جوانی، او جنت جندے وچ ہمیشہ جوانی، جندے وچ مچھلی دی پہلی مہمانی، او جنت جندے وچ ہمیشہ جوانی، او جنت جندے وچ مچھلی دی پہلی مہمانی، او جنت جندے وچ زمردی زمینہ، جندے وچ بچھیاں نے سبز رنگ کلینا، اندازہ نہ جنت دا تسی لا سکو گے، اندازہ نہ جنت دا تسی لا سکو گے، اون دی کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے۔ اللہ کریم نے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنہ ہم فیہا خالدون۔ جیڑے لوگ ایمان لے کے آئے عمل چنگے کیتے اللہ ایسے عملانو قیامت نو جنت دے گا، جنت بھی او ملے گی جندے چے ہمیشہ رہنا ہے۔ اللہ آپا ساریانو نیک عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ میں ضروری باتاں جڑیاں ساڑے معاشرے چے عام چل دیاں او تو انو دست کیا ہے، عمل دی توفیق اللہ دینی ہے۔ میں امید رکھنا انشاءاللہ عمل تسی انشاءاللہ سمجھ بھی آئیے تے انشاءاللہ میں امید رکھنا آپا عمل بھی کرانگے۔ اللہ آپا سارے انو میری ماوا پہنانو بھی عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ قرآن دے حوالے نال ایک دو شعر سنو تے بات ختم کریے۔ میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو، آپ نے فرمایا جڑا قرآن پڑھ دے انہوں بھی جنت ملنی ہے، جڑا ماں پیو کوشش کر کے پڑھا دے انہوں بھی ملنی ہے۔
تے جیڑے تاون کردے نے انہاں دی تکو دو کردے نے انشاءاللہ انہاں نو بھی ملنی ہے وقت نہیں تے انشاءاللہ جیڑے تامن کرنا لیں انہاں دی فضیلت بھی تو انہوں دس دا بہرحال پھر سے میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو جس قرآن نو سینے لایا جس قرآن نو سینے لایا انہوں اللہ نے چمکایا قدر کریا کرو حافظہ علماء دی جس قرآن نو سینے لایا انہوں اللہ نے چمکایا ماں باپ نو نوری تاج ملل ماں باپ نوری تاج ملل میں صدقے تیری سرداری تو وما توفیق الا باللہ صدق اللہ العظیم